صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑائی اللہ ملک الالام دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. صاحبو، بزرگو، عزیز ساتھیو، اج دے اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دے اندر میں جس عنوان دے تساں احباب دے سامنے چند گزارشات رکھنا چاہنا، وہ ہے نبی ابراہیم علیہ السلام دی دعوت تبلیغ.
کہ میدان دعوت دے اندر، دعوت دے میدان دے اندر جناب ابراہیم علیہ السلام نو کن کن مشکلات اور پریشانیاں دا سامنا کرنا پیا، یعنی سیرت ابراہیم دے چند ایک پہلو اس خطبہ جمعۃ المبارک دے اندر پیش کرانگا، باقی جو چند ایک گلاں رہ گئی ہیں انشاءاللہ الرحمن اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر کرانگے۔ جناب ابراہیم علیہ السلام ایک ایسی ہستی نے جنہاں دے متعلق اللہ تعالی نے پاک پیغمبر علیہ السلام نو اعلان فرمایا سونیو اتبع ملت ابراہیم حنیفا، کہ ابراہیم علیہ السلام دی سنت دی پیروی کرو، ابراہیم علیہ السلام دے دین دی پیروی کرو۔ وما کان من المشرکین، جناب ابراہیم علیہ السلام مشرکاں وچوں نہیں سن۔ اے اگے عید الاضحیٰ آ رہی ہے، عید الاضحیٰ دے موقع تے بھی نبی ابراہیم علیہ السلام دی سنت تے عمل کردے ہویاں قربانی کیتی جاندی ہے، جانوراں نو ذبح کیتا جاندا ہے۔ نبی ابراہیم علیہ السلام ایسے پیغمبر نے، تاریخ دا اگر مطالعہ کیتا جائے تے پتہ یہ چلدا ہے کہ اللہ تعالی نے نبی ابراہیم علیہ السلام دی قوم دے اتے اپنے بے بہا انعامات کیتے سن۔ اللہ تعالی نے بڑیاں نعمتاں جناب ابراہیم دی قوم نو دتیاں سن، لیکن اتنی ناشکری قوم اللہ دیاں نعمتاں کھا کے، اللہ دے انعام کھا کے، اللہ دے احسانات تو فائدہ اٹھا کے پھر بھی عبادت کردے سن تے بتاں دی کردے سن، بتاں نو پوجدے سن۔ پھر اللہ تعالی نے نبی ابراہیم علیہ السلام نو مبعوث فرمایا۔ نبی ابراہیم علیہ السلام جب پیدا ہوئے تے آپ دی پیدائش آپ دی والدہ ماجدہ نے ایک غار دے اندر ہی کیتی، اور اللہ تعالی دیاں کرنیاں ویکھو، اللہ تعالی نے اپنے پیغمبر جناب ابراہیم علیہ السلام نو انج سمجھ لو جویں ایک بت گھرانے دے اندر ہی نبی ابراہیم علیہ السلام نو پیدا فرمایا، کہ جیڑا ابراہیم علیہ السلام دا باپ سی آزر، سب تو زیادہ بتاں نو تراشن والا، سب تو زیادہ بتاں نو بنان والا، اور پھر گلیاں بازاراں دے اندر جا کے بیچن والا، یعنی اصل کم جناب ابراہیم علیہ السلام دے گھر دے وچوں ہی ہوندا سی، اے بتاں دی جڑی پوجا کیتی جاندی سی۔ تے اللہ تعالی نے جدوں کم لینا ہوئے تے اللہ کسے طرح بھی کم لے لیندے نے۔ اللہ تعالی نے جناب ابراہیم علیہ السلام نو پیدا فرمایا، غار دے اندر آپ نے اپنی عمر دا کئی حصہ غار دے اندر ہی گزاریا۔ پھر جدوں غار دے وچوں باہر نکلے، ہن انہاں دے ذہن دے اندر ایک سوال پیدا ہویا، ایک سوال پیدا ہویا۔ سوال اے سی کہ مینوں پیدا کرنے والا کون ہے، مینوں بنان والا کون ہے، مینوں کھلان والا پلان والا کون ہے۔ اے خیال جناب ابراہیم علیہ السلام دے ذہن دے اندر آیا۔ انج جدو غار دے وچوں باہر نکلے نا، غار دے وچوں باہر نکلن تو بعد آسمان دی طرف ویندے نے، اپنا چہرہ آسمان دی طرف کیتا تے آسمان تے انہوں نے ایک ستارہ نظر آیا۔ اللہ تعالیٰ دے قرآن نے بڑا پیارا نقشہ کھینچی ہے۔ آئیے ذرا آج انشاءاللہ الرحمن میں کوشش کرانگا سارے خطبہ جمعۃ المبارک دے اندر قرآن پڑھدا جاواں تے قرآن دا ترجمہ کردا جاواں۔ جناب ابراہیم علیہ السلام دا ذکر اللہ نے قرآن دے اندر بڑے ہی ایسے مقامات نے جنہ تے کیتا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دا 7واں سپارہ نکل آیا ہے، سورت دا نام سورت الانعام ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں
اللہ فرماندے نے فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی فلما افل قال لا احب الآفلین۔ جناب ابراہیم علیہ السلام غار دے وچوں جدوں باہر نکلے انج اپنا چہرہ آسمان دی طرف اٹھایا ہے۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے رآ کوکبن، انہاں نو آسمان تے ایک ستارہ نظر آیا، ستارے وال ویکھ کے آندے نے قال ھذا ربی ھذا ربی، ستارے وال ویکھ کے آندے نے لگدا ہے اے میرا رب ہے، لگدا ہے اے میرا پروردگار ہے، لگدا ہے اے مینوں پیدا کرنے والا۔ تھوڑا جا وقت گزریا، قرآن فلما افلا، وہ ستارہ غائب ہو جاندہ ہے، ستارہ غروب ہو جاندہ ہے، تے آندے نے لا احب الآفلین، میں غروب ہونے والے نو پسند نہیں کردا، غائب ہونے والے نو میں پسند نہیں کردا، غائب ہونے والا میرا خدا نہیں ہو سکدا۔ قرآن آندہ فلما رأى القمر بازغا قال ھذا ربی فلما افل قال لئن لم يهدني ربی لأکونن من القوم الضالین۔ انج تھوڑا جا وقت گزرے آسمان تے ایک چن نمودار ہوندا ہے، چن نکلدا ویندے نے، آندے نے ھذا ربی، لگدا ہے اے چن ہی میرا پروردگار ہے، لگدا ہے اے چن ہی میرا رب ہے۔ قرآن آندا ہے فلما افلا، تھوڑا جا وقت گزریا او چن بھی غائب ہو جاندا ہے، چن بھی غروب ہو جاندا ہے، آندے نے قال لئن لم يهدني ربی لأکونن من القوم الضالین۔ آندے نے اللہ دا شکر ہے، اللہ نے مینوں ہدایت عطا کر دیتی، نہیں تاں میں اس قوم دی طرح گمراہ ہو جانا سی۔ تھوڑا جا وقت گزریا، صبح دا وقت ہویا، ویکھ دے نے آسمان تے سورج نکل آندا ہے۔ قرآن نے نقشہ کھچیا، فرمایا فلما رأى الشمس بازغة قال ھذا ربی ھذا اکبر فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون۔ آسمان تے سورج وال ویکھ کے آندے نے قال ھذا ربی ھذا اکبر، لگدا ہے اے میرا رب تے اے میرا پروردگار ہے، اس ستارے نالوں بھی بڑا ہے تے چن نالوں بھی بڑا ہے، اے میرا رب ہونا ہے۔ فلما افلت، تھوڑا جا وقت گزریا، جدو شام ہوئی، اے سورج بھی غروب ہو جاندا ہے، سورج بھی غائب ہو جاندا ہے، تے اپنی قوم جیڑی چن دی پوجا کردی سی، جیڑی ستاریاں تے سورج دی پوجا کردی سی، انہاں نو مخاطب کر کے بلا کی آندے نے یا قومی انی بریء مما تشرکون۔ انہاں نو مخاطب کر کے آندے نے جیڑے اے سورج چن تے ستاریاں دی تسی پوجا کر دے ہو، میں اے دے تو بریاں، میں اے جیڑا تسی شرک کر دے ہو اے دے تو بریاں۔ حضرات نبی ابراہیم علیہ السلام دے کولوں اللہ ملک العلام اپنے دین دا کم لین لگے جے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے دین دا کم نبی ابراہیم علیہ السلام دے کولوں لیا، گھر دے وچوں اللہ نے حکم دیتا، اے میرے پیغمبر ابراہیم جی تبلیغ دا آغاز اپنے گھر دے وچوں ہی کرو۔ تے جناب ابراہیم علیہ السلام نے تبلیغ دا آغاز اپنے گھر دے وچوں ہی کیتا۔
اللہ دے حکم دے مطابق آؤ ذرا توجہ کرے آج سورت مریم میں اللہ دا قرآن اعلان فرما رہے ہے اپنے ابو اپنے باپ نو مخاطب کر کے کی آندے نے اذ قال لابی یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا آندے نے اے میرے پیارے ابا جان اے میرے پیارے ابو جان مینوں دسو نا لما تعبد تسی اے دی عبادت کیوں کر دے جے اے بتاں دی عبادت کیوں کر دے جے ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے نہ سن سکدے نے اے نہ ویکھ سکدے نے نہ ہی تانوں کوئی چیز دے سکدے نے اگے فرمایا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا اے میرے پیارے ابا جان اے میرے مشفق ابا جان جو کچھ میں جاننا وا جو کچھ اللہ نے مینوں عطا کیتا ہے جو علم اللہ نے مینوں دتا ہے وہ تانوں نہیں دتا ابو جی فتبعنی میری گل منو میری پیروی کرو تسی سیدھے رستے تے آ جاؤ گے میں تانوں سیدھے رستے دی پہچان کروا دیاں گا تے اگے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنے باپ نو مخاطب کر کے آندے نے یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا آندے نے ابا جان اے میرے پیارے ابا جان تسی شیطان دی عبادت نہ کرو تسی شیطان دیاں گلاں نہ منو اے شیطان تے رحمان دا نا فرمانے اے شیطان تے رحمان دیاں نا فرمانیاں کرن والا ہے اللہ اکبر کبیرہ اگے آندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا ابو جی اگر تسی بتاں دی عبادت کرن تو بعد نہ آئے اگر تسی شیطان دیاں گلاں منن تو بعد نہ آئے تے ابو جی مینوں ڈر لگدا ہے اللہ تواڈے تے اپنا عذاب نازل کر دے گا اللہ تواڈے تے اپنا عذاب نازل کر دے گا اور تانوں شیطان دا دوست بنا دے گا تانوں شیطان دا ولی بنا دے گا تے باپ نے انیاں گلاں سنیاں پتر کس طرح یا آباتی کتنی محبت تے پیار نال ابو نو مخاطب کردا ہے پیا کتنے پیار تے شفقت دے نال عزت تے احترام دے نال ابو نو مخاطب کر رہے ہے تے باپ ابو کی آندا ہے قالا اراغب انت ان الہتی یا ابراہیم لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیا اے ابراہیم اگر تو مینوں اسی طرح دعوت دیندا رہا اگر تو اسی طرح میرے معبد خانے اور جنہاں دی میں عبادت کرنا وا انہاں تو بے رغبتی اختیار کردا رہا آندے نے لا ارجمنک واہجرنی ملیا اے ابراہیم میں تینوں سنگسار کر دیاں گا میں تینوں رجم کر دیاں گا یعنی ایک بیٹا اپنے باپ نو دعوت تبلیغ دے رہے ہے دعوت توحید دے رہے ہے ایک رب دی طرف ایک اللہ دی طرف بلا رہے ہے تے باپ اگوں کہہ رہے ہیں میں تینوں رجم کر دیاں گا میں تینوں رجم کر دیاں گا سنگسار کر دیاں گا پھر بھی جناب ابراہیم نے باپ دی نافرمانی نہیں کی تھی پھر بھی جناب ابراہیم نے اپنے باپ نو برا بلا نہیں کیا بلکہ آندے نے قال سلام علیک قال سلام علیک ابو جی تواڈے تے سلامتی ہوئے ابو جی جیندے رہو وسدے رہو ہسدے رہو ساستغفر لک ربی ابو جی میں تواڈے واسطے مغفرت دیاں دعاواں کردا رہواں گا ابو جی میں اللہ ذوالجلال والاکرام دے کولوں تواڈے واسطے دعاواں کردا رہواں گا اے سب تو پہلے جناب ابراہیم نے جڑی دعوت دیتی اپنے باپ آزر نو دیتی جڑا سیدھے
सीधे रस्ते ते नहीं आया। फिर जनाब इब्राहिम घरों बाहर निकले ते मैदान वालियां नू कौम वालियां नू इकट्ठियां कर लिया। हुण उन्हां नू दावत देंदे ने पै, उन्हां दे कोलों सवाल करदे ने पै। अल्लाह दे कुरान ने नक्शा खिंचिया। अल्लाह फरमांदे ने इज़ क़ाला लि अबीही व कौमिही मा हाज़िही तमासीलुल्लती अंतुम लहा आकिफून। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम इन्हां कोलों पुछदे ने, इन्हां कोलों सवाल करदे ने, अपने बाप कोलों भी कौम वालियां कोलों भी आंदे ने दसो मा हाज़िही तमासीलुल्लती अंतुम लहा आकिफून। कैसी चीज़ है जिदे नाल तुहानू मुहब्बत ही बड़ी है, जिदे नाल तुहानू प्यार ही बड़ा है, जिदे तुसी गर्विदे होए बैठे। ते जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने सवाल कीता। सारे बोल के आंदे ने कालू वजदना आबाना लहा आबिदीन। सारे यक जुबां हो के आंदे ने असी अपने अबाओ अजदाद नू वेखिया सी, वो इन्हां दी इस तरह इबादत करदे सन, वो इन्हां नू इस तरह पूजदे सन, इस वास्ते असी भी इन्हां दी इसे तरह इबादत करने आ। साडे ते कोई दीन लैके नहीं आया, बल्कि जिवें साडे मां प्यो करदे रहे, जिवें साडे दादे परदादे करदे रहे, असी ते उवें ही करना है। इसे वास्ते आंदे ने मुशरक दी ते मत वजी हुंदी है। आओ जरा अल्लाह दा कुरान ऐलान फरमा रहा है। ते जनाब इब्राहिम पता की आंदे ने लक़द कुंतुम अंतुम व आबाउकुम फी ज़लालिम मुबीन। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आंदे ने फिर कान खोल के सुन लो, तुसी भी गुमराह हो, तुहाडे तो पहले गुजरन वाले तुहाडे दादे परदादे भी गुमराह ने। तुहाडियां पिछे गुजरन वालियां नस्लां जिन्हां दी तुसी पैरवी करदे हो पै, वो भी गुमराही दे विच गुजरियां ने ते तुसी भी गुमराह हो। ते हुण सारे बोल के आंदे ने इब्राहिम कालू अजतना बिल हक्की अम अंत मिनल लाइबीन। सारे बोल के आंदे ने ऐ इब्राहिम तू सानू हक दी गल दस रहा है, तू सानू सीधे रस्ते दी पहचान करवा रहा है। अम अंत मिनल लाइबीन, या साडे नाल मजाक करना है पिया, या साडे नाल ठट्ठा करना है पिया। ते जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम बोल के आंदे ने ओ कायनात दे लोगो, ओ मेरी कौम दे लोगो, मैं तुहाडे नाल कोई मजाक नहीं पिया करदा, मैं तुहाडे नाल कोई ठट्ठा नहीं पिया करदा, मैं तुहाडे नाल कोई मजाक नहीं कर रहा। कुरान ऐलान फरमा रहा है, फरमाया काला बल रब्बुकुम रब्बुस समावाति वल अर्ज़िल्लज़ी फतरहुन्ना व अना अला ज़ालिकुम मिनश शाहिदीन। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आंदे ने ओ कायनात दे लोगो, मैं तुहाडे नाल मजाक नहीं पिया करदा। बर रब्बुकुम रब्बुस समावाति वल अर्ज़ी, असल रब ओवे जेड़ा आसमानां ते ज़मीनां दा रब है। वल अर्ज़िल्लज़ी फतरहुन्ना, जिन्ने आसमान नू बनाया, जिन्ने ज़मीन नू बनाया। व अना अला ज़ालिकुम मिनश शाहिदीन। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आंदे ने इंदियां गवाहियां तुहानू मैं देना पिया, मैं तुहाडे सामने गवाह खड़ा वां कि आसमान नू बनाण वाला मेरा अल्लाह, जमीन नू बनाण वाला मेरा अल्लाह है। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम अपनी कौम वालियां नू एक रब दी तरफ बुलांदे ने पै, एक अपनी कौम वालियां नू अल्लाह जुल जलाल वल इकराम दी तरफ आवाज़ां लगा रहे ने। आइए जरा तवज्जो कीजिए, जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दी दावत दा जिक्र अल्लाह मालिकुल अल्लाम ने अपने कुरान दे कोर मुकाम ते फरमाया। सूरत दा नाम सूरत शुआरा है। अल्लाह दे कुरान दा 19वां सिपारा निकल आया है। कुरान ऐलान फरमा रहे है, अल्लाह फरमांदे ने इज़ क़ाला लि अबीही व कौमिही मा तअबुदून।
جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنے باپ تے اپنی قوم دے کولوں سوال کردے نے اے کیڑی چیز ہے جدی تسی عبادت کردے جے؟ سارے آندے نے قالوا نعبد اصناما فنظل لها عاکفین، آندے نے اسی انہاں بتاں دی عبادت کرنے ہاں، اسی انہاں بتاں دی پرستش کرنے ہاں، اسی انہاں بتاں نو سوارنے ہاں۔ تے جناب ابراہیم نے اگلا سوال کیتا، آندے نے قال هل يسمعونكم اذ تدعون، مینوں اے تے دسو جنہاں دی تسی عبادت کردے جے جدو تسی انہاں نو پکار دے جے اے تہاڈی پکار سندے نے، تہاڈی پکار دا جواب دیندے نے؟ او ينفعونكم او يضرون، یا تانوں کوئی فائدہ دیندے نے یا تانوں کوئی نقصان دیندے نے؟ قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون، سارے یک زبان ہو کے آندے نے اے دا سانو پتہ نہیں لیکن ساڈے ابا و اجداد بھی اسی طرح کردے رہے، اسی اپنیاں اکھاں نال اپنے دادے پردادے اپنے ماپیاں نو اس طرح کردیاں ویکھے ہے۔ اج بھی اگر کئی لوگاں نو ایک رب ول بلایا جائے، کئیاں لوگاں نو ایک رب دی طرف بلایا جائے، توحید دی دعوت دیتی جائے، پیغمبر دیاں حدیثاں پڑھ کے سنائیاں جان، اگوں بول کے آندے نے ساڈا دادا اس طرح کردا رہیا، ساڈا پردادا اس طرح کردا رہیا، اج ساڈا باپ بھی اس طرح کردا ہے۔ اسی اپنے دادے دا دین نہیں چھڑ سکدے، اسی اپنے پردادے دا اپنے والد دا دین نہیں چھڑ سکدے۔ اللہ اکبر کبیرہ، حضرات دین نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اترے ہے، دین صرف اور صرف پاک پیغمبر دی ذات گرامی تے اترے ہے، کسے تے کوئی فرض نہیں اپنے دادے دی اطاعت کرے، اپنے پردادے دی اطاعت کرے، اپنے والد دی اطاعت کرے۔ اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حکم آ جائے دادے پردادے حتیٰ کہ تواڈے والدین دی بھی اطاعت تواڈے تے فرض نہیں۔ اللہ اکبر کبیرہ، اج میں پیغمبر دیاں حدیثاں پڑھ پڑھ سنانا، اگوں آندا ہے جی میرے مولوی صاحب ان جاندے نے، میرے امام صاحب ان جاندے نے، میرا مسلک ان جاندا ہے، او میں کسے مسلک دی دعوت نہیں جے دیندا، میں ایک رب ول بلانا، رب دے قرآن ول بلانا، محمد مصطفیٰ دے فرمان ول بلانا۔ سارے بول کے آندے نے اسی تے اپنے اباؤ اجداد نو انج کردیاں ویکھے ہے۔ تے جناب ابراہیم آندے نے قال افرأیتم ما کنتم تعبدون انتم وآباؤکم الاقدمون، اوے اکھاں کھول کے ویکھو، دھیان نال ویکھو، تواڈے اباؤ اجداد تے تسی کناں چیزاں دی عبادت کردے جے پے، تواڈے اندر عقل نہیں، تواڈے اندر شعور نہیں، تانوں اللہ نے سمجھن دی طاقت عطا نہیں کیتی، ذرا اکھاں کھول کے ویکھو۔ تے جناب ابراہیم آندے نے فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي إِلَّا رَبَّ العالمین۔ جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام آندے نے اے جنہاں دی تسی پوجا کردے ہو، اے جنہاں دی تسی عبادت کردے ہو، اے سارے میرے دشمن نے، اے جنہاں نو تسی پروردگار مندے ہو، اے جنہاں نو تسی الہ مندے ہو، اے سارے میرے دشمن نے سوائے رب العالمین تو۔ کیڑا رب العالمین؟ اگے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنے پروردگار دیاں صفتاں بیان کرن لگے نے، خلقنی فہو یہدین۔ ایک او لوگ نے، او بت نے جنہاں دی تسی پوجا کر دے جے، جنہاں دی تسی عبادت کر دے جے، میں ابراہیم کی دی عبادت کرنا؟ فرمایا الذی خلقنی فہو یہدین، میں اس رب دی عبادت کرنا وا جن نے مینوں پیدا کیتا تے مینوں ہدایت دیتی، والذی هو یطعمنی ویسقین، جیڑا مینوں کھان واسطے دیندا ہے، جیڑا مینوں پین واسطے دیندا ہے، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدوں میں بیمار ہو جانا وا جیڑا مینوں شفاواں دیندا ہے، میں اس پروردگار دی عبادت کرنا وا، میں اونوں عرش والا الہ پروردگار حاجت روا مشکل کشا خالق رازق داتا مننا وا۔ جدوں میں بیمار ہو جانا وا او عرشاں والا رب مینوں شفاواں عطا کردا ہے، او جدوں اللہ دی طرفوں کوئی بیماری آ جائے
جدوں اللہ دی طرفوں کوئی آزمائش آ جائے وہ کائنات دے لوگو کیوں پیراں فقیراں بابیاں دے کول بھجدے ہو جا کے جڑے پیر دے کول تو چھلا لین واسطے جانا ہے جڑے پیر دے کول تو تویز لین واسطے جانا ہے جدوں او پیر خود بیمار ہوندا ہے پھر دوائیاں منگواندا ہے ڈاکٹر نو بلایا جاندا ہے ڈاکٹر آ کے اینو ڈرپاں لگاندا ہے ڈاکٹر آ کے اینو انجیکشن لگاندا ہے اوے او تویز خود کیوں نہیں پاندا او دم خود کیوں نہیں کردا جڑا لوگاں نو کر کے دیندا ہے حضرات قرآن آندا ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ نبی ابراہیم دا منہج ساڈا منہج ہے نبی ابراہیم دا عقیدہ ساڈا عقیدہ ہے نبی ابراہیم آندے نے جدوں میں بیمار ہو جانا او اللہ مینوں شفاواں عطا کردا ہے والذی یمیتنی ثم یحیین او اللہ یہ جڑا مینوں مارے گا جڑا مینوں فوت کرے گا پھر مینوں زندہ کرے گا والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین آندے نے مینوں اپنے اللہ تے امید ہے مینوں اپنے خالق تے امید ہے ان یغفر لی خطیئتی جڑا کل قیامت والے دن میرے گناہاں نوں معاف کر کے مینوں جنت دا داخلہ عطا کرے گا جناب ابراہیم علیہ السلام نے ٹل لگا دیتا انہاں لوگاں نو ایک رب دی طرف بلان واسطے انہاں لوگاں نو ایک اللہ دی طرف بلان واسطے حضرات آئیے ذرا توجہ کیجئے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا اگلا مقام نکل آیا ہے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا سپارہ 20واں نکل آیا ہے سورت دا نام سورت العنکبوت اللہ دا قرآن اعلان فرما رہے ہے واہ قرآن تیری عظمت دے کے آ کہنے واہ قرآن تیری شان دے کے آ کہنے پتہ نہیں لوگ اج توحید دے کولوں نس دے کیوں نے توحید دے کولوں بھج دے کیوں نے ممبراں تے بیٹھ کے قرآن ہاتھ دے اندر پھڑ کے رب دی توحید کیوں نہیں بیان کر دے سارا دا سارا قرآن اگر پڑھیا جائے مطالعہ کیتا جائے اللہ دی توحید اللہ دی عظمت تے شان بیان کر رہے ہے فرمایا وا ابراہیم اذ قال لقومی اعبدوا اللہ واتقوہ ذالکم خیر لکم ان کنتم تعلمون جناب ابراہیم علیہ السلام اپنی قوم نو مخاطب کر کے ہم دینے اے میری قوم دے لوگو اعبدوا اللہ اللہ دی عبادت کرو اللہ دی عبادتاں کرو واتقوہ اس رب دے کولوں ڈر جاؤ اس رب دے کولوں اس پروردگار دے کولوں ڈر جاؤ حضرات سی وقار اگلی گل جیڑی جناب ابراہیم نے اپنی قوم نو سمجھائی آندے نے انما تعبدون من دون اللہ اوثانا وتخلقون افکا ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق واعبدوہ واشکروا لہ الیہ ترجعون جناب ابراہیم علیہ السلام آندے نے اللہ تو علاوہ جنہ دی تسی عبادت کر دے ہو اللہ تو علاوہ جڑے تسی معبود بنائے نے جڑے تسی معبود کڑے نے جناب ابراہیم علیہ السلام آندے نے اے تواڈے رزق دے بھی مالک نہیں اے تانوں رزق نہیں دے سکدے اے تانوں کھان واسطے پین واسطے کچھ نہیں دے سکدے اس مالک دیاں عبادتاں کرو اس خالق دیاں عبادتاں کرو اس اللہ دا شکر ادا کرو فابتغوا عند اللہ الرزق اس رب دی عبادت کر کے اس رب دا شکر ادا کرو او اللہ تانوں آسمان تو رزق عطا کر دے گا جناب ابراہیم علیہ السلام نے قدم قدم تے اپنی قوم نے ایک رب وال بلایا ایک اللہ دی طرف دعوت دیتی ہن انہاں نبی ابراہیم علیہ السلام دی ایک گل نہیں مننی کیونکہ اپنی بات تے اڑ گئے سن کہ اسی اپنے آباء و اجداد اپنے دادیاں پردادیاں دا دین نہیں چھڑنا تے جناب ابراہیم علیہ السلام بھی آخر اللہ دے پیغمبر اور اللہ دے نبی سن انہاں دے نال رب سی عرشاں والا خدا سی
हुण इन्हां दा एक त्यौहार आया, एक मेला आया। हुण मेले ते जान लगे, जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नूं भी इन्हां दावत दित्ती। जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दी दावत दा इनकार कर दिता। हुण सारे मेले ते चले गए ते जान तो पहले जिहड़े अपने ना बुत सवारे सन, बुत बनाए सन, उन्हां दे सामने तरह तरह के खाने रख दिते। हुण सारे मेले ते चले गए, कल्ले जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम उस इलाके दे अंदर। जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने कुल्हाड़ा अपने मोढ़े ते रखिया ते रवाना हो गया जिथे इन्हां दे बुत सन। इन्हां दे बुत कदे दे अंदर जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दाखिल हो गए ते बुतां नूं वेख के पता की आंदे ने, बुतां नूं वेख के आंदे ने तुहाडे सामने खाना पिया, वन सुवन्ने खाने पए ने, इन्हां नूं खांदे क्यों नहीं? इन्हां नूं उठाओ, इन्हां नूं पकड़ के खाओ, खांदे क्यों नहीं जे? दो चार गल्लां जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने कीतियां, बोलते क्यों नहीं, जवाब क्यों नहीं देंदे? ए जिहड़े खाने कौम तुहाडे सामने रख के गई, खांदे क्यों नहीं? थोड़ी जी गुफ्तगू तो बाद जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम जिहड़े कम आए सन, अपना कुल्हाड़ा मोढ़े तो उतारिया ते बुतां दियां गर्दनां उतारन लग पे। कईयां दे कन ला दिते, कईयां दे नक ला दिते, कईयां दियां गर्दनां ला दित्तियां, कईयां दे बाजू तोड़ दिते, कईयां दियां लत्तां तोड़ दित्तियां। ते अल्लाह दा कुरान ऐलान फरमा रहे है, फरमाया फजालहुम जुजाजल इल्ला कबीरल लहुम लअल्लहुम इलैहि यरजिऊन। सारियां नूं कतल करके, सारियां दे जिहड़े सन जिस्म तन तो जुदा करके, हुण जिहड़ा कुल्हाड़ा सी, जिहड़ा सब तो बड़ा बुत सी दरम्यान दे अंदर पिया, उहदे मोढ़े ते रख दिता। हुण कौम वाले आए मेले तो फारो होके आके वेखिया, कौन जिन्हें साडे महबूद दे नाल हरकत कीती है? कौन है वह बंदा जिन्हें साडे महबूदां दे नाल ये काम कीता है, उन्हां नूं तोड़ दिता है, साडे महबूदां दी बेहुरमती कीती है? ते कुरान ने नक्शा खिंचिया, फरमाया कालू मन फअल हाज़ा बिआलिहतिना इन्नहु लमिनज़ ज़ालिमीन कालू समिअना फतन यज़कुरुहुम युकालु लहू इब्राहीम कालू फातू बिही अला आयुनिन नास लअल्लहुम यशहदून कालू अअंत फअलत हाज़ा बिआलिहतिना या इब्राहीम काल बल फअलहु कबीरुहुम हाज़ा फस्अलूहुम इन कानू यंतिकून फरजऊ इला अनफुसिहिम फकालू इन्नकुम अंतुमुज़ ज़ालिमून सुम्मा नुकिसू अला रुऊसिहिम लक़द अलिमत मा हाउलाई यंतिकून काल अफ़ताबुदून मिन दूनिल्लाहि मा ला यनफ़उकुम शैअन वला यज़ुर्रुकुम उफ़्फ़िल लकुम वलिमा ताबुदून मिन दूनिल्लाहि अफ़ला ताक़िलून। ये सारे जदों मेले तो वापस आए, मेले तो वापस आके आंदे ने ए कौन है जिन्हें एक काम किया? वो बहुत बड़ा जालिम है, बहुत बड़ा जालिम है। कहने वाले ने आखिया असी सुनिया है एक बंदा है जिदा नाम इब्राहीम है, उन्हें एक काम किया। इन्हां सारे ने जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नूं बुलाया, बुला के आंदे ने ए इब्राहीम अअंत फअलत हाज़ा, इब्राहीम बोल के जवाब दे कम तू कीता है। जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम आंदे ने ओ मेरे कोलों पुछदे हो पै, मेरे कोलों सवाल करदे हो पै, ऐ जिहड़ा सामने तुहाडा वड्डा परवरदिगार, तुहाडा वड्डा इला जिहड़ा बैठा है, जिहदे मोढ़े ते कुल्हाड़ा पिया है, इहदे कोलों पुछो, इहदे कोलों सवाल करो। ते सारे ही अपने आप नूं जालिम कहन लग पैंदे ने, आंदे ने असी भी जानने आ, ऐ इब्राहीम तू भी जानना है
یہ بول نہیں سکتے، یہ سن نہیں سکتے، ویکھ نہیں سکتے، تے جناب ابراہیم علیہ السلام آندے نے پھر تسی انہاں دی عبادت کیوں کردے ہو جڑے تانوں کوئی فائدہ بھی نہیں دے سکتے، جڑے تانوں کوئی نقصان بھی نہیں دے سکتے؟ جناب ابراہیم آندے نے افلکم توفے تواڈے تے، افلکم او تواڈیاں اکھاں تے پردہ پہ گیا، تانوں سمجھ کیوں نہیں آندی؟ میں پہلے تانوں زبان نال سمجھایا، ہن عملی نمونہ تواڈے سامنے پیش کیتا ہے، تانوں پھر بھی سمجھ نہیں آندی۔ حضرات ذی وقار آئیے حضرات توجہ کیجئے، افلکم توفے انہاں لوگاں تے، توفے انہاں لوگاں تے جڑے سب کچھ جانن دے باوجود، سب کچھ اکھاں دے نال ویکھن دے باوجود بھی سمجھ دے نہیں، عقل نہیں رکھ دے۔ حضرات ذی وقار آئیے حضرات توجہ کیجئے، اج جڑا بابا تے جڑا پیر قبر دے اندر ستا ہے پیا، جدوں زندہ سی، زندہ تو بعد جدوں اللہ دی طرفوں اینوں موت آئے، اینوں اٹھا کے خود پٹے تے لٹایا گیا، اندے کپڑیاں نو خود اتاریا گیا، اینوں غسل خود دتا گیا، ایدا جنازہ خود پڑھایا گیا، جنازہ پڑھان تو بعد اینوں کندھیاں تے اٹھا کے پھر اینوں قبرستان لے کے جایا گیا، قبرستان لے کے جا کے اینوں پھر قبر دے اندر اتاریا گیا، اینوں من مٹی دے اندر دفنا دتا گیا۔ افلکم توفے تواڈے تے، توفے تواڈے تے، اے سارے کم انہیں خود نہیں کیتے بلکہ اندے عزیز و اقارب رشتہ داراں نے کیتے نے، اندے کول اتنی ہمت نہیں، اتنی طاقت نہیں۔ آج قبر دے اندر من مٹی دے اندر چلا گیا ہے تے لوگ آندے نے ساڈیاں حاجتاں سندا ہے۔ آج من مٹی دے اندر چلا گیا ہے، لوگ آندے نے ساڈیاں حاجتاں سندا ہے، ساڈیاں مراداں پوریاں کردا ہے۔ تے یزانی شہید رحمت اللہ علیہ اس واسطے کیا کردے سن، او جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندا، جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندا، جنوں مشکلاں خود آون او نہیں مشکل کشا ہوندا، جو عابد لوگو خود ہووے او نہیں معبود ہو سکدا، شریعت مصطفیٰ دے وچ ساجد مسجود نہیں ہوندا۔ اور ساڈا مسلک، ساڈا عقیدہ تے ساڈا منہج کی ہے کہ اسی اللہ نو مشکل کشا سمجھے ہے، اسی اللہ، ساڈا مسلک، ساڈا منہج تے ساڈا عقیدہ جناب ابراہیم والا کہ اسی اللہ نو مشکل کشا سمجھے ہے، سب دا حاجت روا بس خدا سمجھے ہے، اسی اللہ نو مشکل کشا سمجھے ہے۔ اور کدی پاک پتن کدی لاہور تو، کدی پاک پتن کدی لاہور تو، اپنی انسانیت تے بھی کر غور تو، اوے تو تے بغداد جنت دا راہ سمجھے ہے، اسی کملی والا بس پیشوا سمجھے ہے، اوے اسی اللہ نو مشکل کشا سمجھے ہے، سب دا حاجت روا بس خدا سمجھے ہے۔ ہن جناب ابراہیم علیہ السلام جدوں جناب ابراہیم دیاں گلاں دا انہاں کول جواب ہی نہیں آیا تے ہن بول کے آندے نے قالوا حرقوا وانصروا آلہتکم ان کنتم فاعلین، آندے نے جو انہیں کیتا ہن انہاں دی سزا دینی چاہیے، تے سزا کی ہے؟ سزا اے وے کہ انہوں جلا دیتا جائے۔ اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نو اگ دے اندر جلا دیتا جائے۔ او یار میرے ابراہیم دا قصور کیے، رب دے یار خلیل اللہ دا قصور کیے، انہاں دا قصور یہی ہے کہ وہ لوگاں نو ایک رب وال بلاندے نے۔ سارے پیغمبراں تے ظلم دی انتہا کیتی گئی، بربریت دی انتہا کیتی گئی۔ ہائے میرے اللہ، انہاں اللہ دے پیغمبراں اور اللہ دے نبیاں دا قصور کیے، ایک رب وال لوگاں نو بلاندے سن۔
جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نو سزا سنا دیتی گئی ہے کہ اگ دے اندر سٹیا جائے گا. ہن انہاں آپس دے اندر فیصلہ کیتا، آندے نے ساری قوم لکڑیاں لے کے آئے، کھلے میدان دے اندر لکڑیاں نو رکھیا جائے گا، بڑی وڈی اور بڑی عظیم ایک اگ جلائی جائے گی. مفسرین نے لکھیا ہے آندے نے 40 گز لمبی تے 40 گز چوڑی اگ جلائی گئی، لکڑیاں اکٹھیاں کر کے اگ جلائی گئی. ہن آندے نے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اگ دے اندر کس طرح سٹیا جائے. او یار اج میرے پیغمبر ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دا یار، اللہ دا دوست، جنوں اللہ نے اپنے قرآن دے اندر بھی آکھیا ہے ابراہیم خلیلا، ابراہیم میرا یار ہے، ابراہیم میرا بیلی ہے، ابراہیم میرا دوست ہے. اج جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اگ دے اندر سٹیا جائے گا. انہاں دا قصور کی ہے، انہاں دا جرم کی ہے؟ ایک رب وال بلاندے رہے، ایک رب وال بلاندے رہے. حضرات روایات دے اندر میں پڑھیا ہے جناب جبریل علیہ الصلوۃ والسلام جناب ابراہیم دے کول آ جاندے نے، آ کے آندے نے اے اللہ دے خلیل جی، اے اللہ دے پیغمبر جی، اگر تساں حکم دیو انہاں ساریاں نو اگ دے اندر سڑ دیاں، انہاں ساریاں نو اگ دا بالن بنا دیاں، اے ساری قوم نو تباہ کر دیاں، برباد کر دیاں. اللہ اکبر کبیرہ. تے یزانی شہید رحمت اللہ علیہ نے آکھنا بابا جی آندے نے حکم کرو تاں تبک زمین دا اے پنجا مار اٹھاں. جبریل آندے نے حکم کرو تا تبک زمین دا اے پنجا مار اٹھاؤ. آتش سنے کفار تمامی وچ سمندر پاؤ. اگ بلی تے تین تین کو تک بلیا چار چفیرے. کوئی نہ خوف خیال نبی نو تن رسول اجیڑے. کوئی نہ خوف خیال نبی نو تن رسول اجیڑا. ات وال چکھا کفاراں والی پامبڑ بڑک مچاوے. ات وال چکھا پیار الہی تیز علمبا لاوے. جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اگ دے اندر سٹن دیاں تیاریاں ہو جاندیاں نے. جناب ابراہیم آندے نے نہیں جبریل مینو یہ سزا دیتی جا رہی ہے تے صرف اور صرف ایک رب وال بلان دی وجہ تو دیتی جا رہی ہے. اس دنیا تے اس کائنات تے صرف اور صرف رحمان نو منن والا میں ہاں، صرف اور صرف اللہ نو منن والا میں ہاں. حسبی اللہ و نعم الوکیل. جبریل جا تو چلا جا، ہن میں جانا تے میرا پروردگار جانے، ہن میں جانا تے عرش والا رحمان جانے. حضرات منجیک دے اندر رکھ کے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اگ دے اندر سڑ دیتا گیا. جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اگ دے اندر سٹیا گیا تے اللہ دا قرآن اعلان فرما رہے ہے. اللہ فرماندے نے کلنا یا نار کونی بردوں و سلامن علی ابراہیم. اللہ فرماندے نے اے اگ، اللہ نے اگ نو مخاطب فرمایا اے اگ کونی بردن، اے اگ ابراہیم واسطے ٹھنڈی ہو جا. حالا اگ دا کم کیے بندے نو جلانا، چیزاں نو جلانا، چیزاں نو ساڑنا. لیکن اللہ فرماندے نے کونی بردن،
اے اگ ٹھنڈی ہو جا، میرے ابراہیم علیہ السلام واسطے ٹھنڈی ہو جا۔ اور میں روایات دے اندر پڑھیا سا ایک سائر تے چھپکلی کھڑی ہے جیڑی اگ تے پھوکا مار مار کے اگ نو تیز کر دیے پئی، اگ نو تیز کیتی جاندی ہے۔ ایک پاسے اللہ دی مخلوق چڑی ہے جیڑی ایک ایک چویا اپنی چونج دے اندر پانی لے کے آندی ہے تے اگ دے اندر سٹ دیے پئی، اگ نو بجھان دیاں کوششاں کر دیے پئی۔ میں صدقے جاواں قربان جاواں، جناب ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹیا گیا، ایک پاسے چپکلی پھوکا مار دیے پئی، ایک پاسے چڑی چونج دے اندر پانی لے کے آندی ہے تے آ کے جناب ابراہیم علیہ السلام دی اگ تے سڑ دیے پئی، اگ نو بجھان دی کوشش کر دیے پئی۔ ایک پاسے بیٹھا توتا اے سارا منظر ویندا ہے پیا، نالے ہسدا ہے پیا، مسکراندا ہے پیا، چڑی دا مذاق اڑاندا ہے پیا۔ تے بابا جی الفت رحمت اللہ علیہ نے اپنے انداز دے اندر ترجمانی کیتی، آندے نے توتا ہس کے تے چڑی نو کہن لگا، توتا ہس کے تے چڑی نو کہن لگا، نی چڑیے تو اے کی کھیکھن وکھا رہی ہے، کئی دیر ہوئی میں تینوں ویکھ رہا واں، کدی آ رہی ہیں تے کدی جا رہی ہیں، اے بل دیاں لاٹاں بلا تو بجھا لیں گی، چنجا پر پر جو پانی دیاں پا رہی ہیں۔ تے چڑی کی آندی ہے، سن وے توتیا عقل دیا انے آوے، میں کوئی چیخا دی اگ بجھا رہی او دا کم میں نار نو گلزار کرنا، او دا کم میں نار نو گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی کس طرح جناب ابراہیم علیہ السلام نے اگ دے وچوں بچا لیا، اگ ٹھنڈی ہو گئی، اور اگ ٹھنڈی ہو گئی تو پھر جناب ابراہیم علیہ السلام اترائے نہیں، جناب ابراہیم علیہ السلام نے تکبر تے غرور نہیں کیتا، ہاں بھئی ہن دسو مینوں ساڑن لگے سو ہن دسو، بلکہ قرآن بول بول کے گواہیاں دے رہے ہیں، اتنا وقت تے ٹائم نہیں، قرآن کہہ رہے ہیں جدوں اگ ٹھنڈی ہو گئی اللہ تعالیٰ نے جناب ابراہیم علیہ السلام نو صحیح سلامت اگ دے وچوں آزاد کر دیتا، پھر بھی جناب ابراہیم لوگاں نو ایک رب وال بلان دی طرف آئے، پھر بھی جناب ابراہیم نے لوگاں نو ایک اللہ وال بلایا، ایک رب وال بلایا۔ تے پھر نمرود جڑا وقت دا بادشاہ تے حکمران سی، جناب ابراہیم علیہ السلام نے اپنے دربار دے اندر بلایا، تے جناب ابراہیم علیہ السلام نے وقت دے حکمران نو بھی ایک رب دی طرف بلایا، ایک رب دی طرف دعوت دیتی، اللہ دیاں صفات بیان کیتیاں۔ جناب ابراہیم علیہ السلام آندے نے میرا اللہ میرا رب او بندے نو ماردا بھی ہے، مارن تو بعد زندہ بھی کردا ہے، تے نمرود آندا ہے انا احیی و امیت، میں بھی مار لینا میں بھی زندہ کر لینا۔ تے جناب ابراہیم علیہ السلام آندے نے میرا پروردگار میرا اللہ مشرق دے وچوں سورج کڈدا ہے، نمرود اگر تو رب ہے، اگر تو رب ہے، میرا رب مشرق دے وچوں سورج کڈدا ہے، اگر تو رب ہے تے مغرب والوں سورج کڈ کے وہا۔ نمرود دے کول جناب ابراہیم علیہ السلام دیاں گلاں دا کوئی جواب نہیں، فبہت الذی کفر، مہر لگ گئی او دے منہ تے۔ ہن اللہ تعالیٰ نے جناب ابراہیم علیہ السلام نو حکم دیتا، اے میرے ابراہیم اے میرے خلیل اللہ ایتھو ہجرت کر کے چلے جاؤ، ایتھے رہن دا ہن کوئی فائدہ نہیں، جنی دعوت دینی سی جنی تبلیغ کرنی سی تسی کر لئیے، ایتھے تہاڈی ڈیوٹی پوری ہو گئی ہے۔ ادھروں نمرود جڑا اپنے آپ نو آندا سی انا ربکم الاعلی،
انا ربکم الاعلی، میں رب ہاں، میں سب تو بڑا ہاں۔ اللہ تعالیٰ نے ان دے نک تھانی، نک دے حصے وچ اللہ تعالیٰ نے مچھر داخل کروایا دماغ دے وچ، تے اپنے نوکراں نو اپنے غلاماں نو بلا کے آندا ہے اے میری جتی پھڑو تے میرے سر چ مارو تاکہ میرے سر دے دماغ دے وچوں مچھر باہر نکلے، جتی پکڑو تے میرے سر دے وچ مارو۔ او دے غلام او دے نوکر چاکر جتی پھڑ کے جدوں دے سر چ مار دے سن اودوں نو سکون ملدا سی۔ یعنی اللہ تعالیٰ نے دنیا تے عبرت دا نشان بنا دیتا۔ ادھر جناب ابراہیم علیہ السلام جنہ لوگاں نو ایک رب دی طرف بلایا، اللہ نے قیامت دیاں کندھاں تک نام روشن کر دیتا۔ اور ایسے بیماری دی وجہ تو نمرود فوت ہو گیا، جڑا مچھر دماغ دے اندر گیا۔ نمرود دنیا جہان دی اندر سب تو زیادہ امیر، جدے کول دنیا جہان دیاں کنجیاں سن، چابیاں سن، اج وہ دنیا تو چلا گیا۔ ٹائم اجازت نہیں دے رہے، انشاءاللہ الرحمن اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر ایتھوں ہی اگے گل شروع کران گے کہ جناب ابراہیم علیہ السلام پھر ایتھوں ہجرت کر کے جدو اگے تشریف لے کے گئے، اگلیاں منزلاں اگلے امتحانات، اجے جناب ابراہیم دے امتحانات ختم نہیں ہوئے، باقی امتحانات دا ذکر انشاءاللہ الرحمن اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر کران گے۔ اللہ مالک العالم دے کولو دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ میرے سمیت سبھاں نوں سمجھ کے دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ انسان ہون دے ناطے اگر کوئی کمی کوتاہی ہو گئی ہے اللہ معاف فرما کے اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔